أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفجر سوئے فجر دی. ويال عشر تے دس راتاں دی. والشفع والوتر تے جفت دی تے تاک دی. والليل إذا يسر تے رات دی جد تر پئی. هل في ذلك قسم لذي حجر لا اس وچ کوئی سوں ہے کسی عقل والے لئی. لم تر كيف فعل ربك بعاد پلا تو نہیں ڈٹھا کئی کیتی تیرے رب نے عاد نال. ام ذات العماد جو ارم نے اچیاں تھماں والے. التي لم يخلق مثلها في البلاد او سن نہیں ہوئے اوہو جے دنیا دے شہراں وچ کوئی. ومود الذین جابوا الصخر بالواد تے سمود نال جنہ پتھراں وچ گھر کھوترے وادی وچ. فرعون ذی الاوتاد تے فرعون میخاں والے نال. الذين طغوا في البلاد اے سب جڑے حدوں لنگ ترے شہراں وچ. فاكثروا فيها الفساد پھر بہت پائی انہیں انہاں وچ بگاڑ. فصب عليهم ربك سوط عذاب پھر چھٹیا انہاں اتے تیرے رب نے کوٹلا عذاب دا. ان ربك لبالمرصاد ضرور تیرا رب کات وچ. فاما الانسان اذا ما ابتلاه ربه فاكرمه ونعمه فيقول ربي اكرمن سو آدمی نو جد ازماوے رب دا پھر اونوں عزت دے تے نعمت دے تاں آخدا ہے میرے ربی نے مینوں عزت دتی. وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانًا تے جد ازماوے اونوں پھر تنگی کرے اس تے رزق دی تاں آخدا ہے میرے ربی نے میری عزت گوائی ہے. كلا بل لا تكرمون اليتيم انج نہیں سگوں تسی عزت نہیں کردے ہو یتیم دی. ولا تحاضون على طعام المسكين تے نہ تاکید کردے ہو بھکھے دے کھوالن دی. وَأَكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمَّا کھا جاندی ہو ورثہ اکٹھی سمیٹ کے. تُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمَّا تے پیارا جاندی ہو مال نو بہت پیارا جاننا. أَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا انج نہیں جد اکو جی کیتی جائے گی زمین کٹ کٹ کے. وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا آوے گا تیرا رب تے فرشتے صف صف ہو کے. وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمْ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّا لَهُ الذِّكْرَا تے لیاندہ جائے گا اس دن دوزخ سامنے اس دن یاد کرے گا آدمی تے کتھوں ملنا ہے انہوں نفع یاد کرن دا. يَقُولُ يَا لَيْتَنِي قَدَّمْتُ لِحَيَاتِي آکھے گا ہائے افسوس مینو کچھ اگے کر لیندہ میں اپنی اس زندگی لئی. يومئذ لا يعذب عذابه احد پھر اس دن نہ مارے گا اللہ دے مارن جیا کوئی. ولا يوثق وثاقه احد تے نہ بنے او دے بنن جیا کوئی. يا ايتها النفس المطمئنه
اے جان خدا دی یاد نال آرام پانے والی، ارجعی الی ربک راضیتا مرضیہ، مڑ چل اپنے رب وال تے تو اس تو راضی او تے تھو راضی، فدخلی فی عبادی، پھر چل وڑ میرے بندیاں وچ، دخلی جنتی، تے چل وڑو میرے بہشت وچ.